لو جناب یہ فارس بھائی بھی استاد ذوالفقار زلفی صاحب دے شاگرد ہو گئے نے تے اس واسطے خوشی دے اس موقع تے تالیاں وغیرہ یا کلیپنگ وغیرہ اسی اس وجہ تو نہیں کر رہے کہ نال مسایاں دی فوت کی ہو گئی تے اس واسطے اسی اس کام نو سادگی چ کمپلیٹ کر رہے ہیں تے اس تو بعد جناب تساں اٹھ جاؤ وہ اٹھ جاؤ اس سائیڈ تے اس سائیڈ بس آئیو بارے فوٹو چیک کرا رہی ہے ہلو